او سانوں تاں روا لئی ڈھولا ساڈیاں دعاواں نے۔ کی آ وی کتھے گئے؟ لا کے توڑ نبھاون والے کتھے گئے؟ او لجپال سداون والے کتھے گئے؟ کوئی تاں مینوں دسے کچ دے ہتھاں نال، کوئی تاں مینوں دسے کچ دے ہتھاں نال، غم دے پتھر چاون والے کتھے گئے؟ کوئی تاں مینوں دسے کچ دے ہتھاں نال، غم دے پتھر چاون والے کتھے گئے؟ بخاری صاحب، شعر ویکھنا کہ دکھ دے منظر وچ میں اج وی کلا ہاں۔ دکھ دے منظر وچ میں اج وی کلا ہاں، دکھ دے منظر وچ میں اج وی کلا ہاں، ایہہ تصویر بناون والے کتھے گئے؟ کیا بات ہے بھاجی، کیا بات ہے۔ دکھ دے منظر وچ میں اج وی کلا ہاں، ایہہ تصویر بناون والے کتھے گئے؟ رون چناں دیاں کدھیاں، بیلے پچھدے ہن۔ جھنگ دے حوالے نال۔ واہ، واہ، واہ۔ رون چناں دیاں کدھیاں، بیلے پچھدے ہن، تخت ہزاریوں آون والے کتھے گئے؟ رون چناں دیاں کدھیاں، رون چناں دیاں کدھیاں، بیلے پچھدے ہن، تخت ہزاریوں آون والے کتھے گئے؟ لطیف بھائی، مقطع ہے کہ برفاں دے وسنیک وی ہوکے تے ارشاد۔ برفاں دے وسنیک وی ہوکے تے ارشاد، دھپ نال متھا لاون والے کتھے گئے؟ واہ، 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 واہ۔ برفاں دے وسنیک وی ہوکے تے ارشاد۔ برفاں دے وسنیک وی ہوکے تے ارشاد، دھپ نال متھا لاون والے کتھے گئے؟ اساں کدھی دے لوک آں جی، ساڈی کدھی تے تساں مشاہدے چ آئے ہوسی، کھوہ ہوندے آ پرانے لوک جیہڑے، بھائی لطیف صاحب نوں پتہ ہوسی، مہر صاحب نوں تجربہ ہوسی کھوہاں دا۔ اوہ کھوہاں دا جیہڑے انسٹرومنٹ آ نا جی، اس حوالے نال اک دوہڑا ہے جی، اوہ تہاڈے پیش کرنا۔ تیرے ہجر دی جوگ گڑیندی اے ہر ویلے کھوہ ہنجواں دا۔ واہ جی واہ۔ جوگاں جپدیاں نیں اس دے کھوہاں تے۔ تیرے ہجر دی جوگ گڑیندی اے ہر ویلے کھوہ ہنجواں دا۔ میری سک دی مال سٹیندی اے ہر لوٹا تیرے ناں دا۔ تیرے ہجر دی جوگ گڑیندی اے ہر ویلے کھوہ ہنجواں دا۔ میری سک دی مال سٹیندی اے ہر لوٹا تیرے ناں دا۔ حسرت دی گادھی تے بہہ کے انج روندا اے دل دکھیاں دا، جویں گبھرو پتر دی لاش اتے ہے وین نکلدا ماں دا۔ جیو، جیو۔ میں اک ہور پنجابی غزل دی اجازت ہووے تاں بس کر دینے آں۔ اک چھوٹی بحر دی غزل ہے جی، پنجابی، جے لبھ پئی تاں۔ زمانے تے وفا لبھدی نہیں یارو۔ واہ واہ۔ زمانے تے وفا لبھدی نہیں یارو، کسے اکھ وچ حیا لبھدی نہیں۔ واہ واہ واہ۔ زمانے تے وفا لبھدی نہیں یارو، کسے اکھ وچ حیا لبھدی نہیں یارو۔ میری اکھیاں دی رم جھم نوں مکاوے۔ اچھا۔ شعر رکھاں جی۔ میری اکھیاں دی رم جھم نوں مکاوے، کوئی قوس قضا لبھدی نہیں یارو۔ میری اکھیاں دی رم جھم نوں مکاوے، کوئی قوس قضا لبھدی نہیں یارو۔ انھیرے ہی انھیرے نفرتاں دے۔ انھیرے ہی انھیرے نفرتاں دے، محبت دی ضیا لبھدی نہیں یارو۔ واہ جی واہ۔ انھیرے ہی انھیرے نفرتاں دے، محبت دی ضیا لبھدی نہیں یارو۔ میرے غم تے اداسی چھا گئی ہے۔ میرے غم تے اداسی چھا میرے غم تے اداسی چھا گئی ہے، مینوں روون دی جا لبھدی نہیں۔ میرے غم تے اداسی چھا گئی ہے۔ میرے غم تے اداسی چھا گئی ہے، جاہ۔ مینوں روون دی جاہ لبھدی نہیں یارو۔ بھئی کیا کہنے، بہت خوب۔ سزاواں مل گئیاں ارشاد مینوں۔ سزاواں مل گئیاں ارشاد مینوں، مگر میری خطا لبھدی نہیں۔ سزاواں مل گئیاں ارشاد مینوں، مگر میری خطا لبھدی نہیں یارو۔ میں اک دفعہ فیر مشکور ہاں چھج ادبی پریوار دے سب ممبران دا، عہدیداران دا، سرپرست دا، صدر دا، کہ ایہناں نے مینوں عزت دتی، مینوں ایتھے بلایا، چیئر دتی، محبتاں دتیاں، اتنی خوبصورت محفل مینوں سنائی، اتنے خوبصورت شاعر اور اتنے خوبصورت شعر میں سنے، خوبصورت شاعراں نال ملیا۔